جس چیز دا تینوں انتظار سی نا، اوہ آ گئی ہے، جیہدا اک پورے مہینے توں مینوں کہہ رہی سی۔ ٹھنڈی ہو گئی؟ گرم آ۔ ہائے ہائے ہائے، لے بھنی ہوئی شکرقندی دا نا، شکرکنجی بھنی ہوئی دا جیہڑا سواد ہے نا، اوہ نہ سٹیم دا ہے، نہ ابلی دا ہے، نہ کچی دا ہے، نہ پکی دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، زبردست۔ دیکھ کے میرے بھین بھراواں دے منہ چ پانی آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ہاں مقدس۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ دروازہ کھڑکیا؟ میں جی ہن پتہ کراں کون دروازے تے۔ ہاں جی، اج جنت گل نوں فیر ٹیکا لگنا۔ دروازے تے جی آئے نا، پرچی دے کے گئے نا ایہہ۔ تے کہندے نیں جی خسرے دا ٹیکا لگنا، جیہڑے 9 مہینے توں 15 مہینے دے وچ لگدے نا، اضافی ٹیکا، اک ڈوز لگنی ہیگی۔ ہاں جی۔ تے 2 کو گھنٹے اوہ بیٹھے ہیگے، تے تسی جا کے جلدی ٹیکا لوا لو۔ میں نا روٹی پکا کے آپاں ٹیکا لوا لئیے، ہیں؟ تے فیر آ کے ناشتہ کردے آں۔ کی خیال ہے؟ ٹھیک ہے۔ خیال کی ہے میرا؟ اچھا خیال ہے کہ ماڑا خیال ہے؟ بہت ودھیا خیال۔ اچھا، تسی وی ٹیکا لوانا؟ ہاں جی۔ ہیں؟ ٹیکا میں وی لوانا۔ چلو فیر تہانوں وی لوائیے۔ ہاں، لیکن جیہڑا ہن ٹیکا لگنا نا مقدس، اوہ لگنا وا، آ میرے نمبر اوہناں لکھیا، تے اوہ لگنا موڈھے تے۔ کارڈ کہندے لے کے جان دی نہیں ضرورت، تسی ایہہ صرف پرچی لے جانی تے ٹیکا لگوا کے بچی نوں آ جانا۔ اچھا۔ ہاں۔ آ جا مقدس، چھیتی آ جا، اوہنے چلے جانا ٹیکے والیاں نے، تے فیر آپاں نوں ذلیل ہونا پینا، کدھر جا کے لوانے پتہ ہی نہیں ہیگا۔ لے، ہن اوہنوں روا دتا پھڑ کے۔ بجلی وی مینوں لگدا چلی گئی، بجلی وی کوئی نہیں۔ لے، چھیتی کر۔ تسی کھانا کھاؤ، اسی ٹیکا لوا کے آئے ہیں۔ لے کے جانا؟ نہیں، کارڈ کے پرچی لے کے جانی۔ نہیں، کارڈ وی نال لے جانا۔ اوئے، اوہناں منع کیتا مینوں، جیہڑیاں باہر دو بھیناں آئیاں، اوہناں کہیا بھئی کارڈ نہیں لے کے جانا، پرچی لے کے جانی۔ نہیں لے کے جانا۔ لو جی، ایتھوں اسی ٹیکا لوانا جنت گل نوں۔ خسرہ اور روبیلا سے بچاؤ کی قومی مہم، 6 ماہ سے 5 سال تک کے تمام بچوں کو خسرہ اور روبیلا سے بچاؤ کا حفاظتی ٹیکہ ضرور لگوائیں۔ چلو، چلو۔ جنت، ٹیکا لگ گیا؟ اک دم بہت روئی ہے نا۔ پہلے دیکھ رہی سی بھئی کی ہو رہیا ہے، جدوں ٹیکا لگیا اودوں فوراً رونا شروع کر دتا۔ مقدس، اوتھے جدوں روندی نا، غصے نال اوتھے رو کے، میں کہیا، ایہدا مطلب ایہدا ایہہ ہی ہے کہ جی مینوں توں ٹیکا کیوں لایا؟ ایہہ جی اوتھے لڑ پئی بھائی نال، ٹیکا لان والے نال۔ آہ نشان لگانا ہے نا انگلی تے۔ کیہڑا؟ میں ڈر گئی، پتہ نہیں میں فیر ٹیکا لگن لگا۔ کیہڑا نشان؟ آہ نشان، ایہہ ٹیکے دا نشان ہے۔ توتلی زبان وچ کہندی، توں مینوں کیوں ٹیکا لایا؟ میں کہیا، پت ٹیکا لگے گا تے اگے توں خسرے دی بیماری توں اللہ بچاندا۔ ظاہر ہے احتیاط تاں ضروری ہے نا۔ کیوں جنت گل، ایسے ہی ہے نا، احتیاط کرنی چاہیے نا۔ دکھاندی پئی ہے بھئی آہ لگایا میں۔ اچھا، اس کو منہ میں نہیں ڈالنا بیٹا۔ بری بات۔ اج میں دال بنا رہی آں، مونگی مسراں دی دال۔ تے پہلے پانی رکھ دتا سی بوائل ہون واسطے، تے ہن دال وچ پا دتی ہے۔ تے دال میں رات دی بھیگ کے رکھی ہے۔ الحمدللہ جی، دال جیہڑی ہے ساڈی گل گئی ہے، تے ہن تڑکا لگا رہی آں لہسن تے ادرک دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مقدس، توں شکرقندی بوالدی رہویں تے میں تاں چا کے بھنن لگا وچ کولیاں دے، اگ پئی ہے چلھے چ۔ لو جی، چلھے چ اگ پئی ہے، کولے موٹے موٹے تے لال شکرقندی، میں کہیا اینوں بھننا وا۔ کچھ بھندے آں تے کچھ بوائل کردے آں، کیونکہ جیہڑے دن اسی اگلے دن شکرقندی لے آئے نا، تے نال اسی ایہہ وی لے لئی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل، سیک بہت ہے ایہدا۔ ایداں بھننے آں۔ مقدس، کی کرن لگی ایں؟ فیر پیٹی کھولن لگی؟ وچ رکھ دی۔ لے۔ کوئی مہمان آ جاندا، نالے ایہہ رضائی تے آپاں چھاڑ چڑھانا ہیگا۔ چلو فیر ایہدے ایہنوں باہر ہی پیا رہن دے۔ نہیں، ایہدے اُتے جوڑ دیندی۔ توں شکرقندی کھانی بھنی ہوئی کہ نہیں کھانی؟ کھانی۔ دیکھ لو کتے سڑ ای نہ جاوے۔ سڑ نہیں جاندی، میں ہن چینج کر کے آیا۔ اچھا۔ توں کھانی دس، ادھی تیرے واسطے رکھ دینا۔ ٹھیک۔ شور نالے گھٹ کریں، کڑی نوں میں ہن ہی سوا کے گیا۔ اچھا۔ الحمدللہ جی، کمرہ تے میں سیٹ کر لیا، پر میری طبیعت نی عجیب جیہی طبیعت، جیویں کوئی دماغ سُن جیہا ہویا پیا۔ کم کوئی کرنا وا تے کردی کوئی نہیں۔ پتہ نہیں کی اے، کدی کدی ایداں دماغ خراب ہو جاندا۔ کی ہو جاندا اے؟ دماغ خراب ہو جاندا۔ خراب ہور ہوندا اے، سُن ہور ہوندا اے۔ کم عقل۔ توں اس طرح کر، آ جا، بھنی ہوئی شکرقندی کھا، تے دماغ بھج جاؤ تیرا، سیٹ ہو جاؤ۔ آ جا۔ ماشاءاللہ، واؤ جی، کمرہ مقدس نے سیٹ کر دتا۔ بسترے آ صحیح کیتا ایہنے، مٹی توں بچ جان گے۔ بیڈ شیٹ آپاں مقدس لئی سی نا، بہت پیاری لگدی، یقین کر۔ کمبل وی پیارا لگدا ماشاءاللہ۔ کمبل تاں جی اسی لیا سی پٹھاناں کولوں سال دے کارے تے، تے جیہڑی ایہہ بیڈ شیٹ اے، ایہہ اسی میرے خیال پتہ نہیں کنے دی لئی سی مقدس، 1500 دی کہ 1700، 1800 دی، کنے دی لئی سی؟ پتہ نہیں۔ 2000 توں تھلے تھلے سی۔ کنی پیاری لگدی اے۔ کپڑا وی بہت زبردست۔ کپڑا وی بہت زبردست، استری کرن دی ایہنوں ضرورت ہی نہیں اے، ایداں ہی اے نا؟ دھوو تے ایدھر آ جیویں استری کیتی۔ ہاں، اگے سانوں ویسے چادراں بیڈ شیٹ دی گفٹ آئیاں، لیکن اوہ دو تن دھو توں بعد خراب ہو جاندیاں سی۔ ایہہ کم از کم 20 واری دھوتی گئی اے۔ ماشاءاللہ جی، ادھر جنت گل وی اٹھ گئی اے۔ ہیں جنت گل، تیری مما نے تیرا بسترا بنا دیا اے۔ امی کے اندر چلے جاؤ، جنت گل اٹھ گئی، اوہدے کول بہہ جاؤ۔ ادھر میری شکرقندی جیہڑی اے تیار ہو گئی۔ بسم اللہ الرحمن۔ اوئے ہوئے ہوئے، مزیدار ہوئی، مینوں لگدا بھج گئی اے۔ اس طرح کرو ماں دھی، اوتھوں اک پلیٹ تے چھری تے لئی آؤ۔ ہاں، ایویں خالی ہتھ نہ آؤ۔ ٹھنڈی ہو گئی؟ گرم آ۔ ہائے ہائے ہائے، ہائے، بھنی ہوئی شکرقندی دا نا، شکرکنجی بھنی ہوئی دا جیہڑا سواد اے نا، اوہ نہ سٹیم دا اے، نہ ابلی دا اے، نہ کچی دا اے، نہ پکی دا اے۔ جیہڑی بھنی ہوئی دا کولیاں دے وچ۔ نال ہونا چاہیدا مالٹا۔ مالٹا، نمک تے مرچاں رلا لینے آں، مالٹا بن جائے گا، ٹینشن نہیں لینی۔ ہن مالٹا اس دناں چ کچا کتھوں آوے؟ نہیں، مالٹے آئے ہوئے میں دیکھے۔ اچھا چل، ہن فی الحال تے ایہہ کھائیے نا، فیر جے بھناں گے نا، فیر مالٹے لے آواں گے۔ ہن تے ایمرجنسی چ بھننی اے۔ ایہدے نال انج چیک کرائیں، میرے منہ چ پانی آن لگ گیا قسمے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو جی، تہاڈے چ وی آ رہیا۔ ہائے ہائے، قسمے مقدس، یقین کر جا، بھنی چ شکرقندی دا بڑا ذائقہ اے۔ تے بھنی ہوئی تے بڑے مزے آ جاندے۔ ہاں۔ میں سدھی تہانوں دساں۔ کسے دور وچ میں شکرقندی دی ریڑھی لاندا سی، کیری تے بھن کے ویچدا ہوندا سی فیصل آباد۔ اچھا۔ غلطی کیتی اے کہ دو تن ڈلیاں پا دینیاں سی اگ چ، ہیں امی؟ دو تن پائیاں ہوندیاں نا تے بڑا مزہ آنا سی۔ ہن آہ اک ایہہ کھان نے کھادی اے نا، تے دل کردا پیا پلیٹ بھری ہووے بھنی ہوئی شکرقندی دی۔ فیر مزہ آوے۔ فیر مزہ آنا سی۔ چل کوئی نہیں، فیر سہی۔ کیوں جنت گل؟ اگ وی ہن مر گئی ہوندی تے پا لیندے۔ ویسے ٹیسٹ کرن۔ ٹیسٹ کر لیندے۔ ٹیسٹ کر رہے آں۔ ہاں جی۔ اوس حساب نال کھا لیندے۔ اوکے ہو گیا۔ تے جی الحمدللہ جی، شکرقندی تے اسی بھن کے کھا ہی لئی سی تے ہن نا ساڈا دل کیتا کہ چاول بنانے آں، کیونکہ چاول وی اسی کافی دیر ہی ہو گئی نہیں بنائے ہیگے، تے ہن اسی چلو بنانے آں تے نالے مزے نال کھاواں گے۔ ہن ماشاءاللہ جنت گل وی ٹھیک اے تے اسی وی ٹھیک آں۔ تے ہن کیونکہ پہلے نزلہ زکام رہیا وا، اسی وجہ توں نا اسی کیونکہ چاول ریشہ کر دتا سی، چاول اسی بنائے نہیں۔ ہن ٹھیک اے، شکر الحمدللہ، تہاڈیاں دعاواں دے نال۔ تے ہن جی بناواں گے نمکین چاول۔ الحمدللہ جی، چاول شاول میں صاف کر کے، دھو کے، مصالحہ وی سارا دھو سوار کے چلھے تے رکھ دتا۔ لکڑاں میں جوڑ دتیاں، میں کہیا دھک دھک کے نا اگ لگ جوگی۔ اونی دیر میں نا برتن ہنگال کے توی رکھ لواں۔ کی کیتا مقدس؟ آہ منجی کھچی آ؟ آہ دیکھ لو جی، کنا کلر اے۔ کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ ایس جمعے نوں جیہڑا اے نا جی، ایتھے ایہہ تندور توڑ کے تے انج اٹاں لا دینیاں اساں۔ جے نہ لائیاں تے ایہہ جی ایتھے کوئی نہیں سی پچھلے سال۔ ہن ایتھے آ گیا نا تے اگے کنی کو جگہ رہ گئی، ایہنے آہستہ آہستہ سارے ویہڑے چلے جانا۔ تے کیا کر رہی؟ گلے گل، گلے گل، گلے گل، گلے گل۔ ہاں، گلے گل، گلے گل۔ لکڑاں وی نا ختم ہوئیاں پئیاں وا، بس تھوڑیاں بہت رہ گئیاں، اس کر کے نا اگے نوں ہتھ کر کے چکنی پیندی اے۔ تے نالے موسم وی ہن پتہ نہیں سکی لکڑ ملدی اے کہ نہیں ملدی۔ اگے وی تھوڑی گلی سیگی تے میں فیر وی نا بال بول لئیاں وا تھوڑیاں کہ بس سکا جیہا بالن کتے مل جاوے۔ چک دینا، ادھر ہو۔ اٹھ، اٹھ، شاباش۔ آہ تیرے سامنے تے پئیاں لکڑاں، آہ دیکھ کنیاں پئیاں۔ ایہہ ہیگیاں وی سی تھوڑیاں گلیاں۔ نہیں، ایداں موٹیاں۔ ہاں؟ ایہہ تے میں کھچیاں نا ہن۔ ایداں موٹیاں وی ہن وچ تے تھوڑیاں بریک ہن۔ اوکے۔ آہ دیکھ، آہ موٹی کڈھی، صحیح اے؟ ہاں جی، ٹھیک اے۔ ایہہ اک ای بڑی اے۔ چک لینے آں، تنے چارے لا لینے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنت گل تو بونسر میں لیٹی ہوئی ہے بھائی، کیوں گلے گل؟ مقدس، جس چیز دا تینوں انتظار سی نا، اوہ آ گئی اے۔ جیہدا اک پورے مہینے توں مینوں کہہ رہی سی۔ جنت لئی دیسی انڈے۔ جنت گل لئی جی دیسی آنڈے آ گیا۔ دیکھو، میں تینوں ایہی کہیا سی نا، میں لے کے، مینوں دوست the phone آیا، مینوں اک مہینہ ہو گیا کہیا سی کہ 1.5 مہینہ۔ اوہنے مینوں فون کیتا اچانک کہ یار اک واری دکان تے آ۔ میں گیا، کہندا تیرے دیسی انڈے۔ میں کہیا thank you. جنت گل واسطے جی دیسی انڈے۔ کھول تاں سہی، کوئی ٹٹا شٹا تاں نہیں ہویا، ایداں دا تاں نہیں، کداں دے آ، دیکھیے تاں سہی۔ کیونکہ دکاناں توں وی دیسی انڈے جی ملدے ہیگے، لیکن اوہ صحیح نہیں ہوندے۔ کوئی مس برتن چ رکھنے پینے۔ برتن چ؟ پیا سی۔ آہ صحیح نہیں اے۔ آنڈے ای آپاں پانے نے ایہدے وچ، کیہڑے آپاں آنڈے توڑ کے پانے آ۔ کھول نا۔ آنڈے چھوٹے چھوٹے نیں، ہیں؟ آہ کیویں دا آنڈا اے، چھوٹا جیہا؟ ایہہ کچھ براؤن نیں، کچھ آف وائٹ نیں۔ آہ براؤن اے نا؟ بطخ دے تمام وڈے وڈے ہوندے نا۔ ایہہ امی بالکل چھوٹے نیں انڈے۔ آہ ٹٹا ہویا۔ کیہڑا؟ ہاں، ایہنوں بوائل کر کے کھا لینے۔ ایہنوں بھن لا، میں تاں کہنا ایتھے اگ دے وچ پا کے شکر قندی طرح۔ بھنیا جاؤ؟ امی، آنڈا بھنیا جاندا اے کولیاں تے؟ اچھا، امی کہندے نہیں بھنیا جاندا۔ ایہہ سائیڈ تے رکھنا، بھن ایہنوں، ایہنوں بنا لینے آں توے تے پا کے۔ گن تاں سہی، کنے گنے؟ رکھی گئی، گنتی نہیں کیتی۔ میں تاں بس کول کڈھن دی کیتی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ، ادھر جی چاولاں دا ماشاءاللہ جی بڑا پیارا سسٹم بن رہیا اج۔ میں کہیا من کے نا فیر ادھا کپ پانی آں، فیر حساب صحیح رہندا میرا۔ اچھا۔ اگے میں اک کپ پورا پاندی سی، دو گلاس۔ ایویں حساب ٹھیک رہندا۔ جدوں اسی ہوندے سی نا باہر کم کردے سی، تکے نال ای پائی دی سی ہر چیز۔ تھلے اتے لکڑی کراں گی تاں فیر ایہہ اگ لگنی اے۔ جے اکے تھاں تے پئیاں رہیاں تاں فیر اگ نہیں لگنی اے۔ ایداں ای تھوڑا چھیڑ دینا، دیکھ کے اگ اپنے آپ لگ جانی اے۔ ساڈا تجربہ ہیگا۔ الحمدللہ جی، جنت گل نوں میں سلا دتا وا کول ای، ایتھے بونسر دے وچ پا دتا وا، کیونکہ اگر کمرے چ پاندے نا تاں فیر کلی ہونا سی، ڈر نہ جاوے، اس کر کے میں ایہدے کول ای لٹا لیا وا۔ چلو جی، دم دتے سی چاول تے ہن ٹائم پورا ہو گیا، تے ہن جی بسم اللہ کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، زبردست۔ دیکھ کے میرے بھین بھراواں دے منہ چ پانی آ گیا ہونا۔ ماشاءاللہ جی، چاول وی بہت مزیدار بنے آ۔ تے اگے چاول اسی زیادہ بناندے سی تے ایتکی نا اسی چاول بس تھوڑے جیہے انے کو بنائے جیہڑے کھا لئیے، کیونکہ کہندے آ نا فریج وچ نہیں رکھی دے ہوندے، جیہڑا بچ جان صبح نوں فیر کھان، اوہ صحت واسطے نہیں صحیح، اس کر کے۔ پہلے سانوں پتہ نہیں سی، اس لئی اسی زیادہ بنا لیندے سی۔ اسیں تھوڑے جیہے پا کے نا چیک کیتے سیگے تے ہن اسیں کہیا کہ چلو امی نے کھا لئے، امی نوں پا کے دے دتے تے ہن اسیں آپ کھان لگے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔